خواجہ ویسے کرنی رو دے ماں دے قدم دباؤں کے مدینے والے آ رہے عرض کر دینے یا اللہ انہیں سادے دے ایک باری تیرا محیبے خیامہ تے روکی عرض کر دینے کملی واولیا تیرا ویس پہ آیوں دائی دوڑ دوڑ کے پیرہ میں چھالے پہ گئے اونٹ دی کھلتا لباس پھٹ گیا تے بالا میں دوڑ پہ گئی جڑے ویلے مدینہ دیاں دیواران نظری آئیاں آکے دیواران چوم دینے مٹی چوم کے سینے نہ لگا دینے تے نالے فرما دینے تینو چوم چوم اکھاں نال لاواں نبٹیے مدینے دیے تینو چم چم اکھاں نال لاواں نمٹیے مدینے دیے تے لکھ بار صدقڑے نہ جاواں نمٹیے مدینے دیے ٹورے ٹورے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے عدب دے ناول دروازہ کھڑکایا اما عائشہ فرماتی ہیں کون ہے رو کی عرض کی تھی اماں جی کی دساں کون ہے ساری ہستی تیار پیچھے مٹایا اما عائشہ فرماتی ہیں میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا حضور نو بھیجے آجے مدید کرنے آیا اما عائشہ فرماتی ہیں بے آنے والے وہ سرکار دے گھر کوئی نہیں خواجہ بیس چیخا مار کے رونے لگے پہ عرض کی تھی یا اللہ ساری زندگی اڈیکا کردہ رہے ہیں جمع گا مہی بیخ کے آمہ گا آج کیڑی غلطی ہو گئی آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی جبے جا تھوڑی دیر اڈیکلا نبی آ جاندے عرض کی تھی اما جی اڈیکا کی میں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکا کر دی ہے عرض کی تھی اما جی ذرا پردے چے ہو جاؤ نبی کریم تے نہیں ملے میں جاندی واریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مہی وس جائے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا والا آیا او دے والا مچ دوڑے پیراں وچ چھالے اٹھ دی کھلدا پھٹیا لباس ہے اندر آنکھ نکیاں نکیاں چیزاں چمدہ نالے روندا ہوئے اما عائشہ فرما دی حالت بے کہ نبی رون لگ پئی اور روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے نے مڑ کے بیکھے آؤ تے کہن لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ بس دائی ملنے آیا سٹر چلے میں کچھ نہیں مانگدا یہ کوئی عرض کر چلے جدوں قیامت دے اڑایا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں ادھر میرے آقا ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے گھر آن دینے تے رو دا کے ماں دے قدم دبا کے کہنے اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویخا ماں آج ماں دی قدر آج تے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ انہیں ویکھن نبی نو جانا تو پوچھو دا ماں کو دوں تے کہندہ امی اجازت ہوئے تے نبی ویکھا ماں نوجوانوں اینا ماں دی قدر کریا کرو نہیں تے پوچھو کسے اس کو جدی ماں ٹر گئی ہے میرے آقا نے پوچھا گیا سی کہ ویس نے مقام کیوں ملے تے حضور نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی آپ دی ماں اکھاں تو نبی نہیں سن نظر نہیں سی آندہ ماں دی قدم دبا کے روز عرض کرنی اماں جی اجازت ہوئے تے مدینہ نبی ویکھا آج تے ماں پتر نو بلاوے نا پتر گل سنتے پتر جو گوری پا کے ماں بلوے کے کہندہ میں تو ہاڑی گل نہیں کر رہا میں اونا پتران دی گل کر رہے ہیں جنہ دی ماما رو کے میرے کو لا کے کہندی آسی صاحب کو تویز لکھ دیو میرا پتر میں نے بلاندہ نہیں جنہ دی ماما رو دیاں تے باپ کو لاندے اور جنہ دی ماں بلاوے تے وہ بول دے نہیں پر قدر پوچھنی ہے کسے اس کو پوچھے جدی ماں ٹر گئی
حضرت صاحب ایک دن چند دن گزرے میرے کو ایک بزرگ بابا جی بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کیویں گزری؟ کہنے لگے آسی صاحب اپنی تے غربت ہی گزر گئی، دکھاں چی گزر گئی، پرتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ ٹور گیا، تے رب نے کوٹھیاں بھی دے دی تھیاں، کاراں بھی دے دی تھیاں، تے دکھ سارے ہی پھول گئے، اللہ دا بڑا ہی فضل ہو گیا۔ میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئی، کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب دا بڑا ہی فضل ہو گیا۔ تے میں ویکھیا تے بابا جی دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے آج ماں ہوئے نا، کدے ہون ماں ہوئے نا۔ عید دے دن آ جان تے لوگ خوشیاں منا دے ہوندے نے، تے جنہ دے ماں پہ ٹر گئے نا قبرستان ماں پہ آندی قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے، خوشیاں آ جان تے یاد پھر بھی ماں پہ ہوندے، تے اللہ دکھ دے اللہ نہ کرے تے پھر بھی یاد ماں پہ ہی ہوندے نے، ٹر جانتے انہاں دی قدر بڑی آدھی ہے۔ جنہ دے زندہ نے انہاں دی قدر کر لو، سویرے اٹھ کے انہاں دے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو، شام نے جدو کام تو آؤ تے ماں دے قدمہ تے بوسا تے باپ دے ہاتھاں تے بوسا دیا کرو، انہاں نے جھڑکا نہ ماریا کرو تے انہاں دے سامنے اچھا نہ بولیا کرو، انہاں دا کلیجہ پھٹ جاندہ جدو خدا، انہاں نے وقت دیا کرو۔ عشق رسول دا سبق سکھنا تے حضرت خواجہ ویسے کرنی کو سکھو، روز آ کے ماں دے قدم شام نے دبا دینے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی بے خواہ، ماں نے روز کہنا بے پترہ نہ جامی میری کلی اولاد ہے، تو ٹر گیا میں مر گئی میں نے کون سنبھالے گا؟ ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جانا۔ ایک دن خواجہ ویسے کرنی اونٹ جار کے کر آئے، ماں دے قدم پکڑ کے روئی جا رہے، عرض کی دی ماں جے مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا، عرض کی دی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے، عرض کی دی اماں اجازت دے دے نبی ویکھاواں، آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا۔ پتر تے فرمان بھی ہوں تے ماں نو سونے لگ دے تے جے ہو بھئی فرما بردار، ماں نے قدمہ تو پڑھ کے سینے لگا کے آکھیا رو نا تے جا نبی بے خیا، اٹھ کے دوڑ پہ ماں نبی نہیں کہنے لگی بھی 2 گھڑیاں ٹھہری، میں سنیا 4 پہر مدینے جاندیاں لگ دینے تے 4 ہوندیاں لگ دینے، 8 پیران دا ویلا دینیاں، جے نبی مل پہ تے بے خامی تے نہ ملے تے اڈیکی نہ، بے ویسا دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکا کر دیا۔ ماڑی والے ہو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے اس عاشق نے جدو ماں نے اجازت دیتی نا تے گھڑا بھر کے تے سرانے ماں دے رکھیا ٹھنڈے پانی دا، کھانا بنا کے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے، ٹرن لگے تے ماں دے قدم دبا دے تے اتھرو ماں دے قدمہ تے لکھ دن تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاؤ گے۔ ادھر خواجہ ویسے کرنی یمن چٹرن لگے، ادھر مدینے اما عائشہ صدیقہ فرما دیئے سرکار حجرے جو باہر نکل گئے، حجرے جو دروازے چ جا کے نبی پاک مڑ کے فرما دینے عائشہ میں ذرا باہر چلیاں تو میرا ایک مہمان آوے گا، وہ آوے تے انہوں جان نہ دیویں، وہ میں نو ویکھن آ رہے تے میں بھی انہوں ویکھن آئے۔ اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لے گئے، نوجوان ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے، نوجوان دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے، اونٹ دی کھل دلی باز پھٹ گیا، بالاں وچ دھوڑ پہ گئی، نالے مدینے والے ویکھدے نر روندے کہندے نہیں ربا میرے ہوا وچ کدی ایسا اثر ہوئے سن مدنی ماہی دعا میرے بلوی گزر ہوئے۔ خواجہ ویسے کرنی جڑے ویلے مدینہ طیبہ دے قریب آئے، آکے دیواراں چم دین
نکے نکے بچے نو سینے لگا کے فرما دینے تواڈی عظمت باری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے ہو جتھے رب دا ماہی پیا ساہ لیندا ہے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کیتی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کیتی اما جی یمن چ نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باہر بھیجے جے میں دیکھنے آیا اما عائشہ فرما دیا بے اون والے دے سرکار دے گھر کوئی نہیں خواجہ بیس دھڑا موڑ کے روپے عرض کی دیا اللہ ساری زندگی اڈیکاں کردہ رہے جاواں گا ماہی بیخ کے آواں گا اج حاضری کیوں نہیں قبول ہوئی خواجہ بیسے کرنی روئی جاؤں رہے نوجوانے اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے خواجہ بیسے کرنی عرض کی دی اما جی اڈیکاں کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہیں عرض کر دنے اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چ ہو جاؤ میں جاندی واریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی بسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چ ہو گئی اندر ایک بکھریاں بالا بالا آیا او دے بالا وچ دھوڑے پیراں وچ چھالے نے آکھے نکیاں نکیاں چیزاں چمدائے نبی دے بیڑے دیاں دیواراں چمدائے فرما دیا دی حالت وے کہ میں بھی رون لگے پئی فرما دیا روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ تے رو کے کہن لگا کملی والے آ بڑی دور تیرا دیوانہ بسدائی ملنے آیا سٹر چلے نہ کچھ نہیں مگدا کوئی عرض کر چلے جد قیامت دی اڑایا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں جب ایسے کرنی ادھر خواجہ ویسے کرنی روندے بار تشریف لگے ادھر اما عائشہ فرما دیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگے انج حجرت نبی پاک بے کے فرما دینے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں عرض کر دیا سونے تیرا کوئی ویس آیا سی سرکار فرما دینے عائشہ اکھی میں دا سی عرض کر دیا سونے ہوتے پیرہ میں چھالے تھے اونٹ دی کھل دا پھٹے لباس تے بھالا میں دھوڑ سونے لگ دا کدھر دھور آیا سی کو درویش سی سونے میرے نبی دیا اکھا چتھرو تے رو کے فرمایا واو یا ہونے والے آپ ٹر گئے تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے نبی کریم بار تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ باری کھوکھنا بالیو صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو چبار نکل گئے اجے شام نہ پئی تے گھر بھی پہنچ گئے نبی نی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے ماں کہہ دی اویس آگے ہیں دکھ نل بولے ہی نہ گیا ماں کہنے لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں لگ دے رون دی ہی مر جانا ہے اماں کہنے لگی بے ہویا کی آؤ عرض کی دی اماں نبی دے گھر نہیں ملے ماں کہنے دی بے تھوڑی دیری اڈیک لیندوں عرض کی دی اماں اڈیک آ نہیں کدھر ماں دبے عدد نہ ہو جاؤں اماں نے قدمہ تو پڑھ کے سینے نال لایا کہ ماں کہنے لگی بے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دی ہے ماں کہنے لگی بے بیس ماں دی خدمت ہی کری جاؤ دے تینوں ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلاں کرے گا دے نبی تیریاں گلاں کرے جاگتے رب کلمہ پڑھ کے 20 سال نبی دے دور چ گزارے یعنی 20 سال نبی پاک دے دور مقدس چ کلمہ پڑھن تو بعد بھی گزارے
پر حضور دی دید نہ کر سکے صحابی دا رتبہ نہ پا سکے کیونکہ ماں بھی خدمت کر دے رہے اے تو سا پچھلے سال سنے پر جتھے میں پچھلے سال چھڑ کے گیا آج میں اس تو اگلی گل سناؤں لگا نبی کریم علیہ السلام نے اپنا جبہ مبارک حضرت عمر فاروق نو دے کے فرمایا عمر اے جبہ سنبھال کے رکھی کون ہے دیوالی نے فرمایا جنوں میرا اویس ملے انہوں میرا جبہ دے دے او کدے مدینے نہیں آیا میرے نبی کدے یمن نہیں گئے پر واہ مدینے دے تاج دارہ میرے نبی فرمایا میرا ایک عاشق ہے ہوتا نام اویس ہے فرمایا عمر فاروق تے مولا علی میرا جبہ سنبھال کے رکھو تے جنہوں میرا اویس ملے انہوں میرا جبہ دینا تے انہوں کہنا میرے کملی والے کہہ گئے نے کہ میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے کیونکہ وہ مستجاب الدعوات ولی کون ہے دیوالی نے فرمایا کہ وہ دیکھو میری امت دی بخشش دی دعا کروایا جے کملی والے نے پتہ لگیا کہ وہ دیاں دعاواں رب قبول کر دے تے فرمایا نو محمد دا جبہ دے کے اکھیو میری امت دی بخشش دی دعا کر دے صاحب قصیدہ غوثیہ آپ ارشاد فرماتے ہیں ایک بار میں یمن گیا تے میں نے پتہ چلیا اتھے او جبہ مبارک ہے جیڑا نبی کریم نے حضرت خواجہ اویس کرنی نو بھیجے آسی آپ فرماتے ہیں کہ میں جبے دی زیارت کرنے گیا تے میں زیارت کر کے نہ تے اچانک میں نے خیال آیا کہ پتہ نہیں یہ جبہ کملی والے دا ہے کہ نہیں آپ فرماتے ہیں میں آزمان واسطے نبی کریم دا جبہ مبارک لے کے دھوپے چاہ کے کھلو گیا دھوپے چے تے میں ویکھیا تے نبی پاک دے جبے دا سایہ ہی کوئی نہیں فرماتے ہیں گل پکی ہو کی کہ جبہ کملی والے دے آپ فرماتے ہیں کہ زندہ باد آپ فرماتے ہیں میں نے خوشی ہوئی کہ نبی پاک دا جبہ فرماتے ہیں میں جبہ پہن کے جھومنا شروع ہو گیا کہ میں نبی پاک دا جبہ پہنے ہیں فرماتے ہیں جھوم دیا اچانک میری دھوپ والے جھاتی پئی تے میں ویکھ کے حیران ہو گیا کہ سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں اے او نبی پاک دا جبہ مبارک پیر صاحب قبلہ نبی پاک نے حضرت عمر فاروق نو تے مولا علی نو دے کے فرمایا میرا جبہ میرے اویس تک پہنچا دیو جدو نبی پاک دا وصال پاک ہویا نا حضرت عمر فاروق دا جدو دور خلافت آیا تے آپ حج کرن مکے آئے آپ نے مکے آ کے ڈیوٹی لگائی کہ جڑا یمن دا حجیاں دا قافلہ آوے گا انہوں میری ملاقات کروائیو آپ نے عرض کی گئی یمن دے حاجی آئے نے حضرت عمر فاروق کو اٹھ کے آپ ملن آئے یمن دے حاجی اٹھ کے کھلو گے کہ امیر المومنین عمر فاروق او یار 36,000 مربع کلومیٹر تک کلہ ہی مالک او کوئی ایک مربع دا مالک 2 مربع دا مالک 3 مربع دا مالک بعد نے لکھا 36,000 بعد نے لکھا 52,000 مربع میل دا کلہ ہی وارث حاجیہ نے اٹھ کے استقبال کی تو عمر فاروق آئے آپ انہیں جو کھڑے ہو گئے تھے آپ نے فرمایا بیلیو تو ہاڑے چو اویس کون ہے اویس کون ہے سارے ایک دوجہ دے چہرے بل بیکر لگ پہ تھے کہنے لگے سرکار ساڑھے چو تو اویس کوئی نہیں پر اس نام دا بندہ تھے اساں کدے اپنے کرن تے اپنے یمن چو سنے ہی نہیں آپ نے فرمایا تسا نہیں سنیا پر وہ ہے کملی والے فرمایا وہ ہے انہاں عرض کی تھی حضور کوئی نشانی دسو آپ نے ارشاد فرمایا کہ سنیا او دے ہاتھ دے اوتے ایک درم دے برابر برس دا نشان ہے سفید رنگ دا نشان ہے انہاں کیا نہیں جان دے کہنے لگے کو اور نشانی آپ نے فرمایا سنیا انہوں چھوٹے چھوٹے بچے پتھر مار دے کہنے لگے نہیں جان دے فرمایا سنیا ہے دنیا دیاں گلیاں چونوں جان دا کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چو فرشتے گلہ ہی دیاں کر دے انہاں کیا نہیں جان دے انہاں کیا نہیں جان دے آپ نے فرمایا سنے ہیں کہ اونٹ چار دے ایک دن روزے رکھ دے انہاں کیا نہیں جان دے آپ ٹرن لگے تے بیچو ایک دی آواز ہے کہہ لگا سرکار تسی کدھرے او دی گلت نہیں پہ کر دے آپ نے فرمایا کون نے آکھیا میرے چاچے دا بیٹا ہے او دا نا اویس ہے پر
انہوں تے یمن تے کرنے چ کوئی نہیں جاندا انہوں تے دی گلی چ کوئی نہیں جاندا تے ہر ویلے جنگلاں چ اونٹ چاردا تے روندا رہندا ہے جد لوگ ہسدے نے او روندا ہے جد لوگ روندے نے او ہسدا ہے تے انہوں تے دی گلی چ کوئی نہیں جاندا تے تسی امیر المومنین ہو کے اودا پہ پوچھ دے ہو عمر فاروق نے چیخ نکل گئی فرمایا او یہ تو آکھے انہوں گلی چ کوئی نہیں جاندا میرے نبی نے بھی آئی دسیا کہ انہوں گلیاں چ کوئی نہیں جاندا پر آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں دو دیاں کردے رہندے آپ نے فرمایا کتنے ملے گا او بندہ بول کے کہنے لگا جی حضور کدھر ملیا تے تانوں کسے جنگل وچ ملے گا او آبادی وچ نہیں ہوندا حج مکمل کر کے تے مولا علی نو حضرت عمر فاروق نے فرمایا علی نبی پاک نے ڈیوٹی لگائی تھی تے چلو نو حضور دا جبہ دین چلیے پیر صاحب قبلہ سے میں پڑھیا کہ حضرت بلال حبشی فرمان لگے میں بھی نال جانا حضرت عمر فاروق نے فرمایا تانوں تے نبی پاک نے حکم دیتا ہی نہیں تساں کیوں جانا ہے تے بلال فرمان لگے حکم نہیں دیتا تے روکیا بھی تے نہیں مولا علی فرمان لگے بلال پھر تو کیوں جانا چاہنا ہے بلال فرمان لگے میں اس تو جانا چاہنا عشق دیاں تے میریاں بھی بڑیاں دمانے پر میں انہوں نہ ویکھ کے آما جی عشق دیاں گلاں کملی والا کردہ رہا میں انہوں ویکھ کے آما جد عشق دیاں گلاں کملی والا کردہ رہا ہے ہن تینوں صحابہ ٹورے جدو یمن آئے تھے آکے یمن دی گلیاں چ پوچھا اویس کون ہے کسے نو اویس دا نہیں پتا کسے نو نہیں پتا حضرت عمر فاروق نو مولا علی کہہ لگے انہیں جنگلہ چ ملنا ہے انہوں کدھر جنگل چ جھونڈوں لیے ہن تینوں صحابہ جنگل چائے آوازہ پہ دے دینے اویس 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 کدھر کوئی آواز نہیں مولا علی فرمان لگے میں انہوں ادھر ڈھونڈر جانا عمر تسی ادھر جاؤ بلال تسی ادھر جاؤ جنوں اویس مل جائے وہ آواز دے کے سانو بلا لے نوجوان تینوں صحابہ ڈھونڈ رہے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ ایک پاسے بلال ایک پاسے عمر ایک پاسے حضرت بلال فرماتے نے میں ویکھا جنگل دے کنارے تے نہر اس نہر دے کنارے میں ویکھا اونٹ دی کھلدا لباس پہن کے ایک درویش وضو پیا کرے ایک وضو پیا کرے حضرت بلال حبشی دے قریب آکے نہ تو دے کندھے تے ہاتھ رکھ کے فرماندے نے تو کدھرے اویس تے نہیں تو کدھرے اویس تے نہیں انہیں وضو کر دیا انج کر کے مڑ کے ویکھیا تے کہندا اللہ انہیں دی انج دی ضرب لگائی کہ حضرت بلال چیخ مار کے بے ہوش ہو گئے چیخ دی او بیٹا میں نے تقریر کر لیں دے بعد چنارے لگا لیں ٹھہر جا ہاں جی حضرت مولا علی جلدی جلدی آئے بلال نو دم کیتا تے بلال ہوش چاہے بلال حبشی ہوش چاہے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے فرمایا میں ہن اتھے اویس بیٹھا ویکھے حضرت عمر فاروق نے ویکھا تے او ایک کمبل پوش پیا جاوے حضرت عمر فاروق اپنے جلال نال آواز دے کے فرمان لگے تو جڑا بھی ہیں اتھے ہی رک اور رک گئے تین صحابہ قریب آ کے فرمان لگے تیرا نام کی ہے تے کہنے لگے میرا نام عبداللہ اللہ دا بندہ حضرت عمر فاروق فرمان لگے اللہ دے بندے سارے انہیں میں نو نا دس جڑا تیری ماں نے رکھیا ہے اکھیا امی نے تے نام اویس رکھیا ہے حضرت عمر فاروق فرمان لگے پھر اتھا ہی بیٹھے جاتے نہر دے کنارے تینوں یار بیٹھ گئے حضرت عمر فاروق فرمان لگے او تو ویسے جتیاں کملی والا گلہ کر دے آپ نے فرمایا میں عمر فاروق امیر المومنین اور علی المرتضی نبی کریم دے چچا زاد نے تے آؤ بلالیو جدے عرشاں فرشاں تے عشق دیاں دمانی حضرت تو ویسے کرنی فرمان لگے میرے بھلے بھاگ کے نبی پاک دے یار آئے میں کی خدمت کران حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ اویس تو نبی کریم نے ملن کیوں نہیں آیا کہنے لگے حضور میری اماں بڑیری سی نا اکھا تو نبی نہیں سی میں ماں دی خدمت ہی کرتا رہا حضرت عمر فاروق فرمان لگے تیری بہتی ماں سی ساڑیاں ماما کوئی نہیں سا اسی تے اپنا تان من دھن کائنا ساری مکے چھڑ کے یار پیچھے مدینے آگئے تو کیوں نہیں آیا کیوں نہیں آیا
اس ویلے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے فرما لگے عمر فاروق تو ساتھ یار نو بیکھیا میں نہیں بیکھیا پر جے اجازت ہوئے تو کوئی 2 سوال پوچھ لوا فرما پوچھو حضرت تو ویسے کرنی کہنے لگے کہ تو سا نبی پاک نو رج رج بیکھیا ہے میں نو دسو آج جڑیاں حضور دیاں بھاواں مبارک سن یہ آپس وچ جڑیاں سن یا یہ جگہ خالی سی ہن حضرت عمر فاروق نے مولا علی وال تے مولا علی نے بلال وال بیکھیا کہنے لگے ویکھ دے روز رہے ہیں کدے غور نہیں سی کی حضرت تو ویسے کرنی کہنے لگے جے اجازت دے وہ تو میں دس دے ماں فرما دسو حضرت خواجہ ویسے کرنی کہنے لگے کہ اس جگہ نبی پاک دے بڑے گہرے بال سن بھاواں مبارک آپس وچ جڑیاں سن پھر کہنے لگے کہ اور سوال پوچھاں فرما جی فرمایا دسو اے جڑے نبی پاک دے ہاتھاں دی انگلیاں دے جوڑ سن اے ہے سن کہ نہیں تینوں یاراں نے پھر ایک دوجے وال ویکھیا ویکھ دے روز رہے ہیں کدے غور نہیں کیتا غور نہیں کدے کیتا وہ ایک صحابی نو کسی نے پوچھا نا حضور کیویں دے انہاں آکھیا پیارے تے کملی والے مینوں بڑے سن پر جے کدے اے پوچھے نا کیویں دے سن تے میں نہیں دس سکدا آکھیا پیارے بھی بڑے سن تے دس کیوں نہیں سکدے آکھیا کدے اکھ چک کے یار نو ویکھیا ہی نہیں سی ادب نہ نگاہاں جھکا کے بیٹھے رہندے سن ان تینوں یاراں نے آکھیا پتہ نہیں جوڑ ہے سن کہ نہیں وہ ویس کہنے لگے میں دساں آکھیا دسو آکھیا جوڑ تے ہے سن پر انگلیاں ایڈیاں کو نازک سن کہ جوڑ نظر نہیں سن آندے اس ویلے حضرت عمر فاروق نے دیا چیخاں نکل گئیاں کہ رو کے فرمان لگے ویس کل اج سمجھ آئی ہے اوتھے کملی والا بہ کے تیریاں نشانیاں دسدا رہیا ہے ایتھے بہ کے تو کملی والے دیاں نشانیاں پیا دسنا ہے پتہ لگیا تو اوتھے بسدا رہیا ہے یار ایتھے بسدا رہیا اس ویلے حضرت عمر فاروق نے جبہ مبارک دیتا فرمایا آؤ نبی کریم دا جبہ ہوئی نبی کریم نے فرمایا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے عمر فاروق نے جبہ لے گئے حضرت خواجہ ویسے کرنی روندے جا رہے نبی پاک دا جبہ چم کے سینے نہ لایا کہ روندے دریا جو جنگل بل جا رہے جنگل جو نکلے پہاڑ دی غار بل جا رہے مڑ کے فرمان لگے میرے پیچھے کوئی نہ آیا بے حضرت ویسے کرنے نے جبہ جا کے غار جو سامنے رکھے آؤ تے سجدے چرو کے کہن لگے یا اللہ تیرے ماہی نے جبہ بھیجی آئی نہ لیا کھیا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے عرض کر دینے یا اللہ آج میری لاج رہ جائے ساری زندگی دیاں راتاں تیرے سجدے چ گزاریاں نے آج میرے ماہی نے میری ڈیوٹی لگا دیتی ہے عرض کی یا اللہ جو میرے سجدیاں دی لاج رہ جائے میں نو قیامت نو ماہی دے سامنے شرمندہ نہ ہو دیویں عرض کی یا اللہ تینوں تیرے یاد چھپے دا واسطہ میرے ماہی دی امت دی بخشش کر دے اللہ نے فرمایا جاؤ ویس ایک حصہ نبی دی امت نو معاف کیتا عرض کی یا اللہ اور زیادہ کر دیں فرمایا 2 حصے یار دی امت نو معاف کیتا عرض کی یا اللہ اور کر دیں اللہ نے فرمایا 3 حصے یار دی امت نو معاف کیتا عمر فاروق فرما دینے میں نو خیال آیا کدرے نبی دا جبہ بے کہ اویس دی جان نہ نکل گئی ہوئے آنکہ اویس نو ہلا کے کہن لگے زندہ ہیں یا فوت ہو گئے ہیں خواجہ ویسے کرنی اٹھ کے فرمان لگے عمر جلدی آگئے ہیں کہ 2 گھڑیاں ہو رہنا یادوں آج محمد دی ساری امت بخشوا لینے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آج میں یار دی ساری امت بخشوا لینی سی یہ اوے جدے بارے میرے نبی نے فرمایا کہ قبیلہ دیاں بکریاں دے والاں جنہیں فرمایا گناہگار رب اویس دی شفاعت نہ قیامت نو بخش دے گا میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرماتے سن جب میں جلسے تے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان شیر لیسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتم اللہ علیہ میرے نام نہ لوگ انہیں القابات ایڈا لمبا میرا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جامانا
تو میرے جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. ہن محفل تے آئے نہ گھر جاؤ گے تے ویکھو ماواں جاگ دیاں ہون گیاں. میں نے 22 سال گزر کے خطابت کر دیا. میں گلی گلی پھر کے دیکھا. یقین کرو ممبر رسول تے بیٹھا. میں ایک دن حضرت جی بہت عرصے دی پرانی گل ہے کہ میں ایک کسی جلسے تو آیا واپس رات کو 2 ڈھائی 3 بجے دا ٹائم سے. میں اپنے گاؤں دی گلی چ گزر رہا. ساڈے گاؤں دی نے ایک مائی وڈیری صاحب دروازے چ باہر گلی چندر صاحب بیٹھیاں. میں رک گیا کہ رات نے اس ویلے مائی صاحب اکلے گلی چ بیٹھے نے اللہ خیر فرمائے. میں عرض کی مائی جی ماں جی خیریت کیوں اس ویلے رات اس ویلے بیٹھے ہو؟ تے او مائی بڑی سادی جی مینوں کہن لگی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا. اجے کام تو نہیں آیا. اے جڑی ماں نوں جھڑک مار لیندے ہو نا تسی کدے رات لیٹ آؤ نا تے ماں نوں تواڈے باج بستر تے بھی نیند نہیں آندی. رب کعبہ دی قسم ہے میں چٹیاں داڑیاں والے بابے رات نو 2 بجے سڑکاں تے کھلو کے پتراں دے انتظار کردے ویکھے اور ایک کدوں آ جائے. میں وڈیریاں ماما پویاں چ بیٹھیاں ویکھیاں نے. مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں ادھی رات ویلے گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی. میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گیا ہے. تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب مولانا صاحب پیر صاحب. اور گھر چ جڑی پینڈو جئی تے ان پڑھ جئی تے سادی جی ماں ہے نا اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا اونوں یوسفا کہنا بھی نہیں آوندا. بس پیار نہ کہہ دیئے جوس با آگے فرماندے سے ندی رات ویلے ہور کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دیں دیئے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چل لکھاں بھی ہون پر او جڑا تینو پاپو تے مٹھو کہہ کے ماں بلان دی نا وہ ماں ٹور گئی پھر ترسیا کریں گا کوئی ہوں جو بلاوے جی میں امی بلان دی سی. انہاں دی بولیاں دی قدر کرو. انہاں نہ مٹھے لہجے نہ بولیا کرو. آواز نیوی رکھ کے گردن نیوی کر کے نگاہاں نیویاں کر کے گل کریا کرو. ابو دے ہاتھ چومیا کرو سویرے اٹھ کے امی دے پاؤں تے بوسا دے. زمانے تے تیری کھانڈ کوئی نہیں لا سکے. انہاں نال محبت کرو. حضرت خواجہ ویسے کرنی ہیں تے عشق رسول دے تاجدار نا سید التابعین پر ماں دے قدم دبا کے تروزت کر دینے اماں نبی بے خام ماں اگو کہن دیئے پتر تو میری کلی اولاد ہے. ماں اکھاں تو نبی نہیں تے بیمارا تو اٹھر گئوں جے میں مر گئی میں نو کون سنبھالے گا. تو نہ جامی میں پترا ایسا ماں دا فرما بردار روزی چپ کر جاندے نے. ایک دن اٹھ جار کیا کہ ماں دے قدم دبا کے روئی جا رہے. عرض کی دی اماں جو مدینے نہ آ گیا کلیجہ پھٹ جائے. عرض کی دی اماں آج عشق دا بھامبڑ بڑھاتے آئے دے. عرض کی دی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے. عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے. اسامہ دے لی ہر ویلے یار دے کول بین دینے. عرض کی دی اماں اجازت دے نبی وے خواہ آگے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کی نگ سونا بنایا ہے. نوجوانوں ماں نے قدمہ دو پھڑ کے سینے لا لیا. اماں کہن لگی بے رونا جا نبی وے خیال. خواجہ بے سٹ کے دوڑ پہ تے ماں کہن لگی ذرا ٹھہر جا. میں سنیا 4 پیر مدینے جاندیاں لگ دینے تے 4 پیر آؤندیاں لگ دینے 8 پیراں دا ویلا دینی آؤ. بے دوڑ دا جاوی دوڑ دا یاوی نبی مل پہ تے بے خواہی تے نا ملے اڈی کی نا بے دیان رکھی پیچھے ماں پہ اڈی کام کر دی. دیان رکھی ماں اڈی کام کر دی. خواجہ ویسے نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تھے ماں دے سرانے رکھے. کھانا بنا کے ماں دے سرانے رکھے ٹورن لگے تھے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے لگ دے تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری میں لے جاوے. تے ماں تلقینہ کر دی وے 8 پیران دا ویلے 8 پیران چا آ جاویں مل پہ تے بے خمی نہ ملے تے اڈی کی نا
ذرا جلدی آجے ماں اڈیکا پہ کر دیا خواجہ ویسے کرنی یمن چٹورن لگے نا تھے ادھر مدینے ام عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا کہ نبی پاک حجرے جو باہر تشریف لگے دروازے چ جا کے نبی پاک مڑ کے فرما دے عائشہ میں ذرا باہر چلے آتے میرا ایک پرونا آوے گا وہ آوے تے انہوں جاننا دیویں اور منوں ویکھن آ رہے تے میں بھی انہوں ویکھن آئے ام عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی رو دے ماں دے قدم دباؤں کے مدینے والے آ رہے عرض کر دینے یا اللہ انہیں سادے دے ایک باری تیرا محیب خیام تے روکی عرض کر دینے کملی والیا تیرا ویس پہ آیوں دائی دوڑ دوڑ کے پیرہ میں چھالے پہ گئے اونٹ دی کھلتا لباس پھٹ گیا تے بالا میں دوڑ پہ گئی جڑے ویلے مدینہ دیاں دیواران نظری آئیاں آکے دیواران چم دینے مٹی چم کے سینے نہ لگا دینے تے نالے فرما دینے تینو چم چم اکھانا للاواں نبٹیے مدینے دیے تینو چم چم اکھانا للاواں نبٹیے مدینے دیے تے لکھ بار صدقے نہ جاواں نمٹیے مدینے دیے ٹورے ٹورے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نہول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے روکی عرض کی تھی اماں جی کی دساں کون ہے ساری ہستی تیار پیچھے مٹا آیا اماں عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا حضور نو بھیجیا جے میں دید کرنے آیا اماں عائشہ فرما دیا بے آنے والے وے سرکار دے گھر کوئی نہیں خواجہ بیس چیخا مار کے رونے لگے پہ عرض کی تھی یا اللہ ساری زندگی اڈیکا کردہ رہے ہیں جمع گا محیب قیامہ گا آج کیڑی غلطی ہو گئی آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چ بہ جا تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندن عرض کی تھی اما جی اڈیکا کی میں انہا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکا کر دی ہے عرض کی تھی اما جی ذرا پردے چے ہو جاؤ نبی کریم تے نہیں ملے میں جاندی واریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مہی وس جائے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا والا آیا او دے والا میں دوڑے پیروں میں چھالے نے اٹھ دی کھلدا پھٹیا لباس ہے اندر آنکھ نکیاں نکیاں چیزاں چمدہ نالے روندا ہوئے اما عائشہ فرما دیا دی حالت بے کہ نبی رون لگ پئی اور روندا روندا باہر نکلے دروازے چ جا کے نے مڑ کے بیٹھے تے کہن لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ بسدا ملن آیا سٹر چلے میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے جدوں قیامت دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں عائشہ فرما دیا روندہ ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے نبی پاک انج حجرے چے بیخ کے فرما دنے عائشہ کوئی آیا سی اب عائشہ رو رہی ہیں تے عرض کر دیا سونے آنکھو تیرا اویس آیا سی حضور نے فرما کی میں دس عرض کی تھی یا رسول اللہ او دے والا بچ دھوڑ پیران بچ چھالے تے اونٹ دی کھال دا پھٹیا لباس لگ دا کدر دوروں آیا سی درویش تھی سونے حضور نے فرمایا واو یا انہ والیا آپ ٹر گئے تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے باہر آکے میرے آقا فرمایا صحابہ
دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ۔ صحابہ کے بار بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی جو باہر نکل گیا۔ اج شام نہ پئی تے گھر پہنچ گیا۔ نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہندی ویس آ گئے ہیں؟ دکھ نل بولے آئی نہ گیا۔ اماں کہن لگی وے نبی وے خایا ہے رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں لگدہ رون دے آئی مر جانا ہے۔ اماں کہن لگی وے ہویا کی آؤ عرض کی دی اماں نبی دے گھر نہیں ملے۔ اماں نے قدمہ دو پھڑ کے سینے لا لے آؤ تے ماں کہہ دی وے تھوڑی دیر اڈیک لینا سی۔ عرض کی دی اماں اڈیک آ نہیں کدھرے ماں دبیا دبنائے ہو جاؤ۔ اماں سینے لگا کے کہن لگی رونا کہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے تے ویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلا کرے گا نبی تیریاں گلا کرے جا ویس نبی تیریاں گلا کرے گا۔ زندہ بسم اللہ بسم اللہ رسول کے قبول اچھا بولو سارے کوئی اچھا بولو۔